السلام علیکم دوستو، میں بندانا چیز محمد کامران دے پہ سو میرا یوٹیوب چینل فیس بک پیج دامان کیرل. دوستو نہایت افسوس کی خبر ہے کہ سارے میرے اپنے گاؤں میرے اپنے پڑوسی انہوں دے نال ایک بہت افسوسناک واقعہ تھا. وہ واقعہ کہہ رہا تھا کہ سارے علاقے دے وچ جویں کہ تو پتہ ترے دیوار پہلے ایک بارش تھی. یہ بارش دی وجہ تو تھوڑی بڑی سردی بھی ہے تے سردی دے وجہ تو والا یعنی کہ گھر دے 5 افراد وہ ستے ہیں تا وہ اپنے جڑے اندے بچے ہیں بال ہیں تا انہاں اپنی ماں کول والدہ کول کمبل منگے کہ ساکو سردی لگی ہے تے ساکو کمبل دیو. والدہ نے وہ کمبل لیتا ہے تے وہ کمبل دے وچ ودا سپ مشکی سپ ایک ہوندا گورا بے بھی قسم دے سپ ہونے لیکن وہ جڑا سپ ہے تے مشکی ساری سرکی زبانی چاہتے ہیں کہ مشکی سپ ہے. وہ سپ جڑا ہونے دے باوجود انہاں کو پتہ نہیں لگا. انہیں کمبل لے دیتا ہے تو انہیں جڑا کمبل اتنے گھتا ہے تو انہاں کو وہ سپ نے کٹ گیا ہے. اچھا دوستو جی میں بھی انہاں اتنے کمبل گھتان دی کوشش کی ہے تو اندر بھی جڑا سپ ودائی انہاں کو کٹ گیا ہے کہ انہاں کو یعنی کہ لڑ گیا سپ. ایک کو لڑے دو ہاں بلکہ نال ستے پین 3 ستے پین دو بھی بھیران تو ایک انہاں دے نال بھیڑ ستی پئی تو انہاں دو ہاں بھیراواں شودیاں کو لڑ گیا. لڑن دے باوجود انہیں چیخ بھری ہے آواز دیتی سے اپنی امی کو کہ امی میں کو سپ لڑ گیا. انہاں آکھے بال ہے یہ شاید خواب بیٹھا ہو سی یا ایک نیندر وچ کوئی چکر تھی ڈرے تا انہاں بہرحال انہاں آکھے کونی سپ تے تو سمجھ. وہ آکھے نہیں میں نے خود لاندا دکھا کھٹڑے کو تا سوچن جے گال ہے کہ سپ کھڑے تے کیویں چڑھ گئے. اخیر کار انہاں نے لیٹاں شیٹاں بالیاں ڈٹھا نے تے سپ پیا دوستو انہاں سپ کو مارے تے مار گیا تے انہاں جلدی کوشش کیتی ہے کہ ایک درابن گھنوں ہسپتال دے وچ تے ویکسین لواؤں. تے افسوسناک واقعہ ہے کہ درابن تحصیل سیول ہسپتال دے وچ ویکسین نہ کتے دی کہیں کو اگر کتا پٹے چ تو ان دی ویکسین ہی کونی تے جیری ہے سپ دی ویکسین بھی کونی. یہ مسئلہ ہے کہ سارے جڑے حکمران ایم پی ایم این اے تو وہ پہلے بھی ہیں چاہے ہون بھی جیرے بھی تو سارے کو ایسا ایک نظر تے گن کیوں کہ حال تک ان دا نظام نہیں تھیا گیا. کوئی نظام سیٹ کونی نہ تو سارے روڈاں دا مسئلہ حل ہے نہ سارے ہسپتالاں دا مسئلہ حل ہے نہ ساری کوئی صحت محفوظ ہے تا سارے کش محفوظ ہے. سارے جڑے ایم پی اے بنن ایم این اے بنن یا پہلے یا ہون تو انہاں کوئی کارنامہ سارے کیتے انجام دیتا ہی کونی. سارے جڑے معصوم بچے ہیں وہی لاغرضی چوں انہاں حکمراناں دی ایم پی ایم این اے دی وجہ تو جڑے تے سارے کیتے مسلط کیتے گئے. پہلے پی ٹی آئی دی حکومت ایم پی اے ایم این اے تقریباً 15 سال یا 20 سال ہون پیپل پارٹی دن یا جیرے بھی اساں نہ گن کے ایک نہ دے کہ وائی زیڈ فلانا فتح اللہ یا آغاز جیرے بھی ہیں تا سارا مقصد ہے کہ ساکو تحصیل درابن دی وچ ویکسین دا جیرا نظام ہے وہ کیتا ونجے. آج سارے جیرے دو معصوم جانان تو وہ سارے کو جدا نہ تھے ہونا سارے کو لگے ہونا کیونکہ ویکسین نہ ہون دی وجہ تو وہ رستے دوتے بھی دم تروڑ گئے. تو اللہ پاک انہاں کو جنت دے انہاں دی مغفرت فرماوے تے ان دے والدین کو صبر جمیل اجر عظیم عطا کرے تے انہاں جڑا نعم البدل انہاں کو عطا فرماوے. تے بہت افسوسناک واقعہ ہے دوستو. وہ پورا جڑا گھرانہ ہے غم کو نڈھال ہے کیونکہ واقعہ یہ جائے مطلب کہ 2 لاشاں جڑے گھر چوں نکدیاں نے 2 لاشاں تو پتہ لگدا ہے والدین خصوصاً والدین ماں دی کہ دل وچ گزری ہو سی یا ان دا دل پھٹن دے قریب ہو سی کیونکہ دوستو بہت افسوسناک واقعہ ہے. 2 جڑے ان دے نوجوان سمجھو جا کیونکہ ایک دی عمر 11 سال تے بے دی 8 سال عمر ہے تو انہاں دا سہارا ہی ہیں یعنی کہ اپنا انہاں دا کاروبار ہی کریں ہیں بکریاں چراغیاں نہیں. پچھلی ویڈیو میں تو کو دکھایا ہوں تو ویڈیو دے دے پیا سو ان دے وچ اے بال ایک ہک دا نام محمد انعام ہے تے بے دا نام محمد حسن ہے. انہاں دی ویڈیو میں پہلے بڑے ہی کافی دیواراں کول کھیدے کودے ودیاں تے او ویڈیو ہی تساں دیکھ دے پیا سو تے تساں بئی ویڈیو دے دے پیا سو جیرے کہ ان دا پیو شو دا غم کول نڈھال ہے تے اللہ پاک ان آفت کو محفوظ فرماوے ہر مسلمان کو. تے تساں اپنا بہت سارا خیال رکھا کرو. آج کل جڑا موسم ہے سپاں دا ہے تے خصوصاً بارش دے وچ سپ زیادہ ہونے تا اپنے جڑے اپنے قریب اپنے دوستاں احباباں کوئی اس چیز کو آگاہ کرو تے جڑا ویکسین والا ویڈیو کو شیئر کرو تاکہ سارے حکمراناں تک پہنچے تے سارے جڑا ویکسین دا نظام ہے وہ تھیوے تے اساں ان شے کو محفوظ ہوں تے ساکو اپنے گھر دے وچ ہی یہ شے ملے. کیونکہ دوستو تحصیل درابن تحصیل پوری وچ کتے دی تے سپ دی اے شے دی ویکسین کونی تا لہذا ساری اپیل ہے
کہ ویکسین جلد جلد ہسپتال مہیا کی ونجے تاکہ اے واقعہ جرا اج تے تھی گیا تے کبے غریب نہ لتھی وے تو تسا اپنا بہت سارا خیال رکھے سو حرانے دے کیتے خصوصی دعا کرے سو سب دے سو چاہے اجازت دے دے رہا سو دامان کے رنگ مل سو اگلی ویڈیو دے وچ اللہ حافظ.